سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك پڑھیے الصلاة والسلام۔ عرش تک یا مصطفیٰ ہن بادشاہیاں تیریاں۔ عرش تک یا مصطفیٰ ہن بادشاہیاں تیریاں، تر گئے جو کر گئے آقا گدائیاں تیریاں، تر گئے جو کر گئے آقا گدا۔ پیار کیتا انج خدا نے نال تیرے سوہنیا، نوریاں دے شاہ کولوں تلیاں چمائیاں تیریاں۔ عرش تک یا مصطفیٰ ہن بادشاہیاں تیریاں۔ حضرات محترم، آپ نے ایک طویل محفل پاک نوں سماعت فرمایا، علماء کرام اور بلا مبالغہ علماء کرام جیہڑے عالم ہون دے حقدار نے، انہاں نے تہانوں بیان سنایا ہے۔ میں انہاں دا شکریہ ادا کرنا کہ انہاں ساڈی مسجد وچ تشریف لائے اور سانوں اپنے عالمانہ خطابات توں مستفید فرمایا۔ مختصر وقت تہاڈے اور لنگر شریف دے درمیان اسی ہاں، ٹھیک ہے؟ تہاڈے اور لنگر شریف دے درمیان تھوڑا جیہا ٹائم اسی ہاں۔ تو اس تصور نال تسی گفتگو سننی ہے کہ جنہاں دا لنگر ہے، انہاں دا تصور وی کریا ہے تے انہاں دے صدقے ملن والے لنگر دا تصور وی بعد وچ پھر کر لیا جے۔ تے تھوڑی دیر لگنی ہے تے اسی توڑ پہنچ جانا ہے۔ تو میرے اس لیے حاضری وی ہو جائے گی، تھوڑا جیہا معراج شریف دا ذکر وی ہو جائے گا۔ ویسے تے فلسفہ معراج تے اوہدے نکات تے اوہدے اندر چھپے اسرار و رموز نیں، انہاں اتے یقیناً علماء کرام نے تہانوں گفتگو فرمائی ہوئے گی۔ تو میں واعظ آدمی ہاں، میں وعظ ہی کر سکنا۔ اسرار و رموز اور نکات تے علماء ہی بیان کرنے ہوندے نیں۔ تو میں واعظ بندہ ہاں، تہاڈے سامنے وعظ کرنا چند گھڑیاں حضور سرکار دا معراج نامہ پڑھنا، تسی محبت نال سن لینا، اللہ تہاڈے میرے تے راضی ہو جائے۔ توجہ ہو گئی حضرات محترم؟ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم، اسی پنجابی بندے ہاں، پنجابی بندے جو ہے، تو سانوں پھر ایہہ بزرگاں دسیا ہے کہ شاہ دولہا بنا آج کی رات ہے۔ دب کے آکھ قاری سبحان اللہ۔ بس۔ سارے شہر دے پان مکا چھڈے نیں، آواز مڑ وی تیری بیٹھی۔ گلا تیرا مڑ وی خراب ہی رہندا ہے۔ قاری ساڈا وی ایٹم ہوئی پوری۔ اللہ برکت دے۔ خادم حضور دے دین دا، مسجد دا خادم ہے، اللہ اس نوں برکت دے۔ جی حضرت، توجہ فرمائیے۔ تو بھئی، حضور اس رات نوں دلہا بنے۔ تو ساڈا پنجابی the culture ہے، جدوں کوئی دلہا بنے تے مڑ شادی دے لاگ ہوندے نیں۔ ہوندے نا جی حضرت؟ لاگ ہوندے نیں۔ تو حضور دلہا بنیا ہے، کجھ لاگ منگیتے نیں۔ میں کجھ پڑھیا ہے تے وچ مینوں محسوس ہویا ہے بھئی ہین لاگ سہی، پر انہاں لاگ لکھے نہیں، ہین سہی۔ معراج دی رات نوں وی کجھ لاگ منگے گئے نیں تے دتے گئے نیں۔ مثلاً جبریل امین، توجہ ہے؟ حضور اگے عرض کردے نیں، سوہنیا، ہن جتھے آ گئے ہاں نا، اس توں اگے میں نہیں جا سکدا۔ اوہ فارسی دا بڑا معروف شعر ہے، یک سر موی برتر پرم، فروغ تجلی بسوزد پرم، کہ میں اک پر وی اگے نہیں جا سکدا ہاں، میں سوہنیا ایتھے میری بس ہے۔ تو حضور نے فرمایا کہ توں میرے دادے ابراہیم نوں کہیا سی کہ سوہنیا، کوئی گل کرنی جے تے دسو، میں اوتھے جا سکنا جتھے کوئی نہیں جا سکدا۔ سائیاں فرمایا، ہن توں مڑ کجھ منگ لا، میں اوتھے جا رہیا جتھے توں وی نہیں جا سکدا۔ اوئے، تقریر مولویاں والی تے نہیں نا، مولویاں دی تقریر ہور ہوندی اے، اوہ اچے لوک ہوندے نیں، پڑھے لکھے، انہاں علم دے دائرے چ رہ کے گل کرنی ہوندی اے، تے جیہڑے عاشق ہوندے نیں، اوہ رندانہ گفتگو کردے نیں۔ مجذوب تے لین، اوہ مجذوب بندے نیں، جو دل نے کر لین۔ فرمایا، اسی اوتھے چلے ہاں جتھے توں وی نہیں جا سکدا، کوئی منگ لا۔ جبریل 1.25 لکھ نبیاں دی زیارت کیتی اے، علم والے رسول فرشتے نیں، سید الملائکہ نیں، انہاں نوں پتہ کی منگنا اے۔ عرض کردے نیں، سوہنیا، اینی اجازت چاہیدی اے، جدوں پل صراط توں امت لنگھنا ہووے، سوہنیا اجازت لے دیو، پر میرے وچھے ہون۔ بھئی سجن، توجہ ہوئی کہ نہ ہوئی؟ پر میرے ہونے چاہیدے نیں۔ فرمایا، جا بھئی، ٹھیک ہے تینوں۔ انج ہی آندے نیں۔ جبریل امین براق شوخی کیتی۔ جبریل فرماندے نیں، کیوں شوخی کرنا ایں؟ تینوں پتہ نہیں تیرے تے کون سوار نیں؟ اس آکھیا، ایسے توں تے شوخی پیا کرنا، میرے اتے کون سوار ہون لگے؟ پر اک میں وی منگنا اجازت نامہ۔ کی؟ محبوب توں اجازت لے دیو، جدوں حشر نوں سواری دی لوڑ ہووے، اودوں وی میں ہی ہوواں۔ منظور ہے حضور؟ ہاں، بھیناں آواز پھد لیندیاں۔ بھرا سوار ہون لگے تے بھیناں آواز پھدیاں تے ہن پنجابی کلچر سجن، واگ پھڑائی دا لاگ دیو۔ واگ پھڑائی دا لاگ دیو۔ ہاں جی، اوہ فیر جو مناسب ہوندا دیندے نیں۔ حضور سوار ہون لگے تے پیر رکھیا رکاب وچ۔ تے جدوں سوار ہون لگے، رکاب وچ پیر رکھیا، سوار ہون لگے تے میرے حضور دیاں اکھاں چ اتھرو آ گئے، یاد آ گئی حضور نوں، کسے دی یاد آ گئی۔ او بھائیو، ساڈی یاد آ گئی حضور نوں، ساڈی یاد آ گئی۔ گناہگار جو، ساڈی یاد آ گئی۔ شاعر کہندا، جدوں حق نوں لطف وصال آ رہیا سی تے سوہنے نوں امت دا خیال آ رہیا سی۔ اللہ اکبر۔ فرمایا، جبریل، محبوب توں پچھو، ہن کیہڑا سوہنیا رون دا ویلا اے؟ حضور نے فرمایا، جبریل، مینوں تے سواری ملی اے، میری امت دا کی بنے گا؟ اے عزیزانِ ذی وقار، اللہ فرمایا، کیا حق نے محبوب، سب غم بھلاؤ، تے محشر دا مختار نامہ لے جاؤ۔ میں اوسے نوں جنت عطا کردا جاساں، جیہدے ول کرو گے اشارہ محمد۔ سوہنیا، آ جاؤ جی، کہو گے چھڈ دیاں، آ جاؤ۔ میرے حضور سرکار، براق رک گیا، جبریل رک گئے۔ ہاں، رفرف اک سواری آئی، 70,000 حجابات، علماء نے ایہدی بڑی فیر تفصیل معراج نامے چ لکھی اے۔ حضور نے اوہ طے کیتے۔ جدوں سارے حجابات طے کر کے حضور مکان توں لامکان چ گئے نا، او بھائیو، توجہ فرمانا ذرا، عشق و مستی دی دنیا اے۔ میرے نبی پاک سرکار فرماندے نیں، اس ویلے میرے دل نوں گھبراہٹ محسوس ہوئی تے آواز آئی، قف یا احمد یا محمد فإن ربك يصلي۔ سوہنیا رکو، ذرا ٹھہرو، تہاڈا رب تہاڈے تے صلوٰۃ بھیج رہیا اے، إن ربك يصلي۔ میرے حضور فرماندے نیں، جدوں میں آواز سنی تے مڑ بندہ کلا ہووے تے کوئی آواز وی اپنی سنائی دے، مانوس محبت آلی، تے فیر اوہ تنہائی دی جیہڑی وحشت ہوندی اے، اوہ دور ہو جاندی اے، گھبراہٹ دور ہو جاندی اے۔ نبی پاک سرکار فرماندے نیں، اللہ اکبر کبیرا، جدوں تھوڑا جیہا ہور اگے ہویا، ایہہ آواز آئی اودھروں، یا احمد، و اودھروں یا محمد، اودھروں یا خیر البریہ۔ سوہنیا، قریب آ۔ سوہنیا، ذرا قریب آؤ۔ حضور فرماندے، ثم دنا، میں قریب ہویا، فتدلیٰ، فیر اللہ قریب ہویا۔ میں اینا قریب ہویا جنا میری شان دے لائق سی، اللہ اونا قریب ہویا جتنا اللہ دی شان دے لائق سی۔ ثم دنا فتدلیٰ۔ اگے اللہ فرماندے نیں، فکان قاب قوسین۔ جیویں یار، تسی ریاضی پڑھی ہونی اے، میں ایڈا ریاضی دا ذہین تے نہیں ساں، لیکن اوہ فیر کجھ گلاں یاد نیں۔ اوہدے وچ قوسین ہوندی سی، تہانوں یاد اے؟ اینج۔ اوہ وچوں تھوڑا جیہا فاصلہ ہوندا سی تے اتوں رل گئی ہوندی سی۔ گل دی سمجھ نہیں آئی؟ انج سمجھ نہ آوے تے تسی کمان دے دو سرے ویکھے ہونے نیں، جس لے تیر انج کھچیا جاندا اے تے اوہ جس لے کھچاؤ ہوندا اے، اس لے نیڑے ہوندیاں ہوندیاں انج کجھ فاصلہ رہ جاندا اے۔ اچھا، اللہ فرمایا، فکان قاب قوسین، گویا کہ اینے ثم دنا فتدلیٰ، پہلے حضور قریب ہوئے، فیر اللہ قریب ہوئے، یا پہلے اللہ قریب ہوئے، فیر حضور، جیویں انہاں دی شان دے لائق سی۔ جدوں قربت ہوئی، قربت ہوئی، تے فیر سوال ذہن چ ہویا، کتنی؟ فرمایا، قاب قوسین، جیویں کمان دے سرے ہوندے نیں۔ عقل آکھیا، اچھا، پتہ لگ گیا اے، حضور اللہ دے اینے قریب نیں جنا کمان دے دو سرے ہوندے نیں۔ فرمایا، ٹھہر، أو أدنیٰ، اس توں وی زیادہ قریب۔ ہائے ہائے ہائے۔ اے عقل والے، متے توں آکھیں مینوں پتہ لگ گیا کنا قریب۔ اللہ نے اپنی تے اپنے یار دی قربت نوں او ادنیٰ دے پردیاں چ چھپا دتا ہے، بشر نوں ظاہر ہی نہیں کیتا۔ بشر دی رسائی نہیں، او ادنیٰ کتنا ہے؟ ادنیٰ دے اگے رسائی عقل دی نہیں۔ بس میرے اعلیٰ حضرت فرماندے نیں، خواجہ حسن فرماندے نیں، اعلیٰ حضرت دے بھائی فرماندے نیں، فتردان ڈالی ہیں بانہیں گلے میں، فتردان ڈالی۔ چپ کر مہر علی، ایتھے جا نہیں بولن دی، جیہڑے اپڑ سکدے ہن آپے اپڑ جاؤ۔ مڑ وی منبر تے کجھ شریعت دی زبان وچ گل کرنی ہوندی، اس توں اگاں پچھاں تے نہیں نا فیر زیادہ جا سکدے۔ آپ حضرات سمجھو، میرے اعلیٰ حضرت دے بھائی فرماندے نیں، فتردان ڈالی ہیں بانہیں گلے میں، فتردان ڈالی ہیں بانہیں گلے میں، کہ ہو جائے راضی طبیعت کسی کی۔ رکو، میں پھر پڑھنا، دوبارہ پڑھنا۔ اس نوں دوبارہ پڑھنا۔ مشکوٰۃ وچ اک حدیث ہے، صحت تے کلام کرنا محققین دا کم ہے، ساڈے ورگے صرف ایہی کافی ہے حدیث دی کتاب وچوں پڑھ لئیے، اگلا ساڈا کم نہیں، اگلا محققین دا کم ہے۔ کی لکھیا ہے؟ حضور فرماندے نیں، رأیت ربی، رأیت ربی عز وجل فی احسن صورۃ۔ میں اپنے رب نوں ویکھیا، میرا رب بڑا ہی سوہنا ہے۔ نہیں سمجھ آئی گل دی؟ ویسے قرآن چ ہے، لا تدرکہ الابصار، کوئی اکھ اوہنوں ویکھ نہیں سکدی۔ ایتھے ویکھن دی نفی ہے، وکھان دی نفی نہیں۔ ویکھن دی نفی ہے۔ ایہدے اتے علماء اور محققین نے بڑا طویل کلام فرمایا کہ رویت ممکن ہے یا نہیں۔ مینوں ایہدے تے کوئی زیادہ وقت لان دی ضرورت نہیں، میں انی گل کرنا، میرے نبی فرماندے نیں، رأیت ربی، جویں اوہدی شان دے لائق ویکھنا سی، حضور اونج ویکھیا ہے۔ فی احسن صورۃ، میں اپنے رب نوں ویکھیا، میرا اللہ بڑا سوہنا ہے۔ اللہ جمیل، اللہ سوہنا ہے۔ فرمایا، رأیت ربی عز وجل فی احسن صورۃ، فوضع کفہ بین کتفی، فوجدت بردہا بین ثدیی۔ اپنی گل پیا کرنا، جدوں انج جپھی پائی دی ہے تے ہتھ کتھے آوندا ہے؟ دو موڈھیاں دے۔ میں نہیں آہندا، نعوذ باللہ، میں کیوں آکھاں؟ سانوں کیہڑی لوڑ ہے آکھن دی؟ گل پیا دسنا۔ جدوں بندہ جپھی پاندا ہے نا، ہتھ ایتھے آوندا ہے۔ ویکھیا جے؟ او ویکھیا جے کوئی نہ؟ ایتھے، ایہہ دو موڈھیاں دے درمیان ہتھ ہے۔ حضور فرماندے نیں، اللہ نے اپنا ہتھ میرے دو کندھیاں دے درمیان رکھیا۔ جپھی پائی ہووے نا تسی تے میں انج، تے فیر ہتھ آوندا ہے پچھے۔ بھائی توجہ، بھائی توجہ۔ میں انج نہیں پیا آہندا نا کہ حضور نوں تے اللہ پاک نوں میں کوئی جپھی پوائی ہے، انج نہیں آہندا پیا۔ اونج حدیث شریف وچ آوندا ہے کہ ہتھ پچھے رکھیا سی، فیر پتہ نہیں کیویں رکھیا سی۔ سانوں تے نہیں نا پتہ ہن کیویں رکھیا سی، سانوں کی پتہ ہے؟ اسی تے کوئی سنی گل پئے کرنے آں، وجدان دی گل ہے۔ لگدا انج ہے جیویں انج کر کے ہی فیر رکھیا ہونا ہے۔ حضور فرماندے نیں، فوجدت بردہا بین ثدیی، میں اللہ دے ہتھ دی ٹھنڈک اپنے سینے وچ محسوس کیتی ہے۔ توجہ ہوئی حضرات کہ کوئی نہ؟ عزیزانِ ذی وقار، میرے حضور نے فرمایا، التحیات للہ والصلوات والطیبات۔ ہوئے، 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 ہوئے۔ اللہ تعالیٰ دے حبیب نے ایہہ پڑھیا ہے۔ اللہ فرمایا، السلام علیک ایھا النبی۔ ترجمہ میرے اعلیٰ حضرت نے کیتا ہے، فرمایا، شب اسریٰ کے دولہا پہ دائم درود، نوشۂ بزم جنت پہ سلام، نوشۂ بزم جنت پہ سلام، مصطفیٰ جان رحمت پہ۔ شمع بزم۔ اللہ فرمایا، السلام علیک، اے نبی، آپ پر سلام ہو۔ ایڈے کرب دے ویلے وی حضور نے سن نہیں بھلایا۔ کی فرمایا؟ السلام علینا وعلیٰ عباد اللہ الصالحین۔ ایہدے وچ اک بریک گل ہے۔ السلام علینا، ہم پر سلام ہو، وعلیٰ عباد اللہ الصالحین، اور نیک اور صالحین بندوں پر سلام ہو۔ ایہہ فیر نیک بندے تے حضور نے اک پاسے کر لئے، وچ واؤ آ گئی نا، نیک بندے اک پاسے۔ تو علینا دی ضمیر متکلم جمع، ضمیر متکلم وچ کون لوگ نے؟ صوفی آہندے نے، جیہڑا آکھیا نے نا عباد اللہ الصالحین، ایہہ نیکاں واسطے سلام ہے، تے نا دی جمع متکلم دی ضمیر وچ جنہاں داخل کیتا نے نا اپنے نال، اوہ ساڈے ورگے گناہگار نے۔ حضور ایہہ بھی کہہ سکدے، السلام علی، مجھ پر سلام ہو، لیکن آپ نے فرمایا السلام علینا، ہم پر۔ ساڈے جیہاں گناہگاراں نوں وی حضور نے اس ویلے وی وچ داخل کر لیا۔ اوئے اراں ہو جاؤ اوئے۔ سمجھ آئی جی کوئی نہ؟ اوئے اراں ہو جاؤ۔ ہاں، میں قربان جاواں۔ اسی گناہگاراں۔ حضور، اک گل یاد رکھو، گناہ کرنے نہیں چاہیدے دی ترغیب دینا گناہ ہے، گناہ دی ترغیب بھی گناہ ہے۔ ایسا ہی ہے نا؟ گناہ دی ترغیب بھی گناہ ہے۔ کوئی داتا صاحب نے اک جملہ لکھیا ہے، داتا صاحب رحمۃ اللہ علیہ فرماندے نے کشف المحجوب وچ، بھئی جدوں گناہگاراں پہ دیندیاں ہونا نا حساب اللہ نال، انہاں اللہ نال محو کلام ہونا ہے، با انج کیوں کیتی تے آ کیتی، تے انہاں دسنا انج کیتا ہے تے او ہویا ہے۔ تے جیہڑے نیک ہونے نے انہاں کولوں فیر اگاں جنت ول ٹر جانا ہے، کیونکہ انہاں دا تے حساب مک گیا ہونا ہے، تے گناہگاراں دیندیاں پیا ہونا ہے۔ آپ فرماندے نے اس ویلے نیکاں آکھنا ہے، بھئی حساب تے دیندے پئے نے پر رہ چنگے نے، محبوب نال گلاں تے کردے پئے نے۔ بھاویں حساب دا بہانہ ہی ہے، محبوب نال گل کرنے دا بھی تے اپنا مزہ ہے نا۔ پتہ نہیں جے جی، بندیاں نوں کی اس بارے علم ہووے؟ بھولے پنچھی جو بیٹھے ہو جی۔ او بھلیو، محبوب نال ہم کلام ہون والے نوں کلیم اللہ آہندے نے۔ گناہگاراں اس ویلے ہم کلام ہو رہیا ہونا ہے اللہ نال، گلاں پیاں ہوندیاں ہونیاں۔ تو حضور اس ویلے اینے قریب سن، اینے قریب سن کہ لفظ اور خطابت اور انداز خطابت، اشعار، دنیا دی کوئی علم کلام دی صنف ایسی نہیں جیہڑی اس دا احاطہ کر سکے کہ انج اللہ تے اللہ دے حضور قریب سن۔ بس احتیاط نال گل کرنی ہوندی ہے کہ شریعت دا دامن وی نہ چھٹے تے گل وی بندیاں تک اپڑ جائے۔ اے عزیزان محترم، میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نال اللہ پاک نے گفتگو فرمائی۔ کتاباں وچ لکھیا ہے، بعض صوفیاء نے لکھیا ہے کہ 90,000 گلاں ہوئیاں، 30,000 حضور نے ساریاں نوں دسیاں نے، تے 30,000 حضور نے خاصاں نوں دسیاں نے۔ تے 30,000 اوہ نیں جیہڑیاں یا اللہ جاندا اے یا اللہ دا رسول جاندا اے۔ اے معزز حضرات، میرے نبی پاک سرکار جدوں واپس آؤن لگے تو اللہ پاک نے نماز دا تحفہ عطا فرمایا کہ محبوب سوہنیا، ایہہ تحفہ لے جاؤ۔ تو میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اوہ نماز دا تحفہ لے کے زمین تے ساڈے کول تشریف لے آئے۔ نماز اللہ دی طرفوں ساڈے واسطے گفٹ اے۔ حضور میرا، اسی جانے آں نا، مثلاً باہر کسے پنڈ، کسے جگہ تے، فیمس جگہ کوئی، چکوال ٹر جاؤ تے اوتھے دیاں ریوڑیاں مشہور نیں، گوجرے ٹر جاؤ تے برفی مشہور اے، حافظ آباد دے چول مشہور نیں، سرگودھے دے کنو مشہور، اس طرح فیر شہرت چ۔ اوہ فیر اسی لے آؤنے آں اپنے پیاریاں واسطے۔ تو جے اسی لیا کے انہاں دے، بھاجی آ تہاڈے واسطے تحفہ لیاندا اے، تو آکھو اوتھے باہر گلیاں چ رکھ چھڈ۔ فیر بندے نوں افسوس لگدا اے بھئی یار لیاندا دا، پر اس قدر نہیں کیتی۔ حضور عرشاں توں تحفہ لیاندا اے تہاڈے واسطے، نماز۔ اور رب دا ناں جے، قدر کریا کرو۔ گل دی سمجھ آئی اے کوئی؟ ایہدی قدر کریا کرو۔ اوئے نہ بھریں اوئے، موبائل آلیا، مووی آلیا، نہ بھریں۔ منیر نیازی آکھیا اپنے چھوہر نوں۔ منیر نیازی دا پتہ اے نا؟ ادیب سی، شاعر سی۔ جی ترائے دیں یا چار دیں؟ کیوں؟ انہاں فرمایا، توں مڑ مہینہ پورا کدی نہیں پڑھی، تینوں کی اے؟ او توں مہینے دی چھٹی مارنا ایں، تینوں پورا مہینہ ای حیض آیا ہوندا اے۔ سمجھ آئی؟ اوہ حساب اے بندیاں دا۔ نماز توں پکی چھٹی لئی نیں، اج کڈی مسیت بھری اے۔ اج جنت لین آئے نیں سارے۔ بس جنت دی جائے۔ بھاجی روز اعلان ہوندا جے، حي على الصلاة، آ جاؤ جنت مسیت وچ جے۔ تو مہربانی کریا کرو، لے لیا کرو آ کے۔ سارے بیلی کوشش کرو، حضور عرشاں توں نماز دا ساڈے واسطے تحفہ لے کے آئے سن۔ سارے اس تحفے دی قدر کریا کرو۔ حضور دا تحفہ اے۔ اور تحفہ انج دا اے کہ حضور فرماندے نیں، قرة عيني في الصلاة، میریاں اکھاں دی ٹھنڈک نماز وچ اے۔ بھائی سارے کوشش کرو، آپ وی پڑھیا کرو، قوا أنفسكم وأهليكم نارا، اپنے اہل و عیال نوں وی ایہدے توں بچاؤ۔ سمجھ آ گئی کہ نہ؟ آپ وی بچو تے اپنے اہل و عیال نوں وی بچاؤ۔ گھر والیاں نوں وی بچاؤ، دوست احباب نوں وی لے کے آویا کرو۔ میں حیران ہوندا، کئی واری دسیا اے کہ اسی بیلی بیلیاں نوں جوئے تے لا لیندے، بیلی بیلیاں نوں سوٹے تے لا لیندے۔ او تسی کیسے بیلی ہو؟ تہاڈے بیلی نماز تے کیوں نہیں تہاڈے آکھے لگدے پئے؟ لاؤ نا جیویں وی لگدے جے۔ ہن آکھیا کرو، بھائی آ چلیے، کدوں انج آکھ چھڑیا کرو، آ جا تینوں دودھ دی بوتل پیانا، چوک تے چلیے، چوک توں تلکا کے مسیتے لے آندا۔ اوہ اک بزرگ دا واقعہ پڑھیا میں، انہاں دے نفس آکھیا بئی میں نویں پیالے چ ٹھڈا پانی پینا اے۔ انہاں آکھیا، پی لینے آں، ایہہ کیہڑی گل؟ انہاں بھر کے پیالہ کول رکھیا سوتے۔ انہاں آکھیا، 100 نفل پڑھ تے مڑ پینے۔ انہاں نفس توں 100 نفل پڑھائے۔ 100 پڑھ رہیا تے انہاں آکھیا، نہیں، 100 ہور پڑھ۔ جسلے سرگی ہوئی نا، اس نفس آکھیا، مینوں توں دوجے چ ای پیا چا، مینوں معافی دے۔ گل دی سمجھ آئی کہ کجھ؟ ایہنوں ملایا کرو نا یار۔ اوہ آہندا، میں دودھ والی بوتل پینی اے۔ نفس آہندا۔ انہاں آکھیا بئی ٹھیک اے، چل نماز پڑھ، ہٹدی واری پیاواں گا۔ سمجھ آ گئی کوئی؟ ظہر دی پڑھی، اس آکھیا ہن پیا، انہاں آکھیا کھلو جا، ڈیگر ویلے پیواں گے۔ شام تائیں لے جاویا کرو، آپے عادت پے جانی۔ بھائی نمازی ہو جاؤ، اللہ سانوں نماز پڑھنے والا بنائے اور اللہ ساڈی ساریاں دی حاضری قبول فرمائے۔ وما علينا إلا البلاغ۔